ڈرگ ڈیلر پنکی دا منشیات مقدمیاں وچ 3 روزہ جسمانی ریمانڈ منظور۔ رائیڈر توں پنکی دی منشیات پارسل وصول کرن دی پرانی ویڈیو وی سامنے آ گئی۔ پنکی نوں پہلی پیشی اتے پروٹوکول دین تے ایس ایس پی سٹی علی حسن معطل۔ آئی جی سندھ جاوید عالم کہندے نیں، پنکی دے کیس which کئی معتبر نام اے جیہڑے ایتھے نہیں دساں گا۔ وچ کوکین کوئین انمول عرف پنکی دی پیشی تے پولیس دی بھاگ دوڑ جاری۔ عدالت نے ہور 3 روزہ جسمانی ریمانڈ منظور کر لیا۔ سینٹرل جیل دے جوڈیشل کمپلیکس وچ پولیس دیاں پانچ موبائلز دے قافلے وچ ملزمہ انمول عرف پنکی نوں بغدادی تھانے توں لیا کے جوڈیشل مجسٹریٹ دے روبرو پیش کیتا گیا۔ سپیشل پبلک پراسیکیوٹر شکیل عباسی نے مجسٹریٹ کولوں استدعا کیتی کہ منشیات دے اٹھ مقدماں وچ جسمانی ریمانڈ دتا جاوے تاکہ ملزماں توں تفتیش ہو سکے۔ عدالت نے درخواست منظور کردے ہوئے 22 مئی تک پنکی نوں پولیس دی تحویل وچ دے دتا۔ تفتیشی افسر نے وی کئی اہم معلومات فراہم کیتیاں۔ ملزماں نوں عدالت وچ پہلی پیشی اتے پولیس ولوں پروٹوکول دین تے معاملے اتے سندھ حکومت نے ایس ایس پی سٹی سید علی حسن نوں معطل کر کے سینٹرل پولیس آفس رپورٹ کرن دی ہدایت کر دتی۔ دوجے پاسے پنکی دے برانڈ دی منشیات دا پارسل وصول کرن دی اک پرانی ویڈیو وی سامنے آ گئی، جس وچ منشیات صاف نظر آ رہی ہے۔ ملزمہ پنکی دے جیل وچ موجود مبینہ سہولت کار بھائی ذیشان تے سہیل دی دوبارہ گرفتاری لئی پولیس نے جیل کسٹڈی دے خلاف نظرثانی درخواست وی سیشن عدالت وچ دائر کر دتی ہے۔ ناصر بٹ، چوپال، کراچی۔